سستی کر دے نماز میں وقت سستی کر دے نماز نہیں پڑھ دے بے لو دنیا تیرا کہ بندہ تکلیفہ نہیں برداشت کر سکتے اللہ تبارک و تعالی حکمت دے ہی دے دنیا تیرا کہ بندہ مشقتہ برداشت کر دے دنیا تیرا کہ بندہ جناب لوگا تانے برداشت کر لیں جائے گالیاں جھڑکیاں برداشت کر لیں جائے بیلیوں یہ دنیا تے آگے اگر آخرت نہ سنواری کی فائدہ تیرا دنیا تے آندا اللہ نے بندے نو پیدا کیتا ہے اپنی بندگی دے واسطے اگر بندہ نماز ہی نہ پڑھے رب دے شکر ہی نہ کرے رب دا ذکر ہی نہ کرے کیا بندہ تے کیا بندگی بیلی حضور فرمایا بے نمازیاں دے واسطے بڑی سخت سزا ہے آؤ سنو نبیاں دے تاجدار نے فرمایا میں اگے دا سفر کردا جا رہا ایسی قوم ویکھی ایسی قوم ویکھی جنہاں دے بدن ننگے نے انہاں دا حال کہ جنگل دی گھاس بھی کھائی جاندے نے جنگل دے کانٹے بھی کھائی جاندے نے جنگل دے پتھر بھی کھائی جاندے نے اگ دے انگارے بھی کھائی جاندے نے گھاس کانٹے پتھر انگارے فرمایا جے لبدا کھائی جاندے نے انہاں دا پیٹ بھردا ہی نہیں ہے جو لبدا کھائی جاندے نے پیٹ نہیں بھردا حضور فرمایا جبرائیل یہ کون لوگ نے عرض کی سونیا یہ اور لوگ نے جنہیں اپنے مال اندروں زکاة نہیں کٹ